ناوی باریاں ماریاں نے جدوں باغ وچ خزانے وال کھلے پنچھی اڑ گئے بار اڈاریاں نے محمد بوٹیا جھوٹا جگ سارا ہو اللہ محمدیاں سچیاں یاریاں نے محمد بوٹیا جھوٹا جگ سارا ہو اللہ محمدیاں سچیاں یاریاں نے تے کاف ککھاں دیاں کلیاں رین کھڑیاں تے چونے دار حویلیاں ٹیندیاں ویلے اکھڑے سکھڑے لگ جاندے لنگ جاندے ہو گلاں یاد پیاریاں رہندیاں نے تے جدوں ملک الموت پایا وارث شامیاں ماپیو تو یاد آندے ہو جدوں گل مصیبتاں پیندیاں نے وارث شامیاں ماپیو تو یاد جدوں گل مصیبتاں پیندیاں ساریاں حمداں ساریاں تعریفاں کریم رب العالمین دے واسطے جڑا سارے جہاناں دا خالق و مالک ہے درود و سلام آقا علیہ الصلوۃ والسلام دی ذات والا صفات تے ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام عالی مرتبت علماء کرام نعت خوانان شیریں لسان اور دوستان ذی وقار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حضرت علامہ مولانا قاری محمد شہزاد وحید قادری صاحب آپ پیچھے جلوہ فرمان حضور آگے تشریف لے آؤ بسم اللہ آجاؤ آگے تشریف لے آؤ اب آپ ذی وقار اج دی اسال صحاب دی محفل بھائی میاں محمد ارشد وٹو صاحب انہ دی خالہ جان انہ دی اسال صحاب دی واسطے سجائی گئی اور آقا علیہ السلام در ارشاد گرامی ہے حضور نے فرمایا کہ خالہ ماں تو بعد ماں ہوندی ہے
ماسی ماں تو بعد ماں ہوندی ہے تے اللہ دی پاک بارگاہ دعا کرنے اللہ تعالی بھائی محمد ارشد وٹو صاحب انہاں دی خالہ جان دی کامل بخشش فرما کے جنت الفردوس سے چالا مقام عطا فرمائے تے محبت نال سارے نے بیٹھنا ہے قبلہ حضرت علامہ مولانا قاری محمد سعید احمد معینی صاحب آپ بھی تشریف فرمانے اور انشاءاللہ کوشش کراں گا کہ جلد از جلد اپنی حاضری کمپلیٹ کراں اور قبلہ نو میں دعوت محبت پیش کراں تے ایک باری محبت نال سارے آکھو سبحان اللہ۔ اچھا بھئی جیڑا تنگ ہو کے بیٹھا ہے وہ نہ بولے تے جیڑا خوش ہو کے بیٹھا ہے وہ بولے ذرا سبحان اللہ۔ میں اکثر کہنا ہونا کہ ساڈا سنیاں دا ایک معیار ہے الحمدللہ بھی سانو کوئی تکلیف پہنچے اساں پھر بھی ذکر مصطفیٰ کرنے ہیں، سانو کوئی خوشی مل جاوے اساں پھر بھی ذکر مصطفیٰ کرنے ہیں۔ تساں آکھو کہ شاہ جی وجہ کی ہے، میں کہ وجہ اے ہے کہ اگر خوشی مل جاوے ذکر مصطفیٰ تاں کرنے ہیں اللہ خوشیاں وچ اضافہ فرما دیندا ہے، دکھ آ جاوے تے ذکر مصطفیٰ تاں کرنے ہیں اللہ تعالیٰ ذکر مصطفیٰ دا صدقہ دکھ تے تکلیفاں دور فرما دے۔ ایک باری سارے آنکھوں سبحان اللہ۔ اچھا میں نو لگ رہا تسی میرے تو بھی تھکے بیٹھی ہو، میں قصور دا سفر کر کے آیا گھر گیا پھر واپس آیا تے روزے نال الحمدللہ تے ہن بھی تواڈے سامنے تقریر کردا پیا تے محبت نال بیٹھو ایک باری اور آکھو سبحان اللہ۔ حضرات را توجہ کرو، رب العالمین دا قرآن خالق کائنات نے ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ رب العالمین دا قرآن فرماتا ہے اپنے والدین دے نال اپنے ماپیاں دے نال حسن سلوک کرو، اچھے اخلاق دے نال پیش آؤ۔ حضرات را توجہ کرنا ایک اور مقام تے رب العالمین دا قرآن فرمایا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ فرمایا اینج کر کے دعا کریا کرو یا اللہ اونا دوواں دے اوتے رحم فرما، یعنی کہ میرے والدین تے میرے ماں باپ تے رحم فرما جویں بچپن دے وچ میرے نال او رحم کردے رہنے۔ حضرات را توجہ کرنا، باپ دا بڑا مقام ہے، ماں دا بڑا مقام ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے کسے نو پتہ نہیں سی ماں دا کی مقام ہے، کسے نو پتہ نہیں سی باپ دا کی مقام ہے۔ حضرات توجہ کرنا، میرے آقا آئے حضور صلی اللہ علیہ وسلم نے اپنے غلامہ وچ بیٹھ کے یوہا والے ہونٹ کھولے، حضور نے والد دی شان بیان فرمائیے، فرمایا رضا الوالد رضا ربی۔ فرمایا لوگوں اللہ دی رضا، فرمایا باپ دی رضا دے اللہ دی رضا شامل ہے۔ دوباری ماں دی آئی فرمایا الجنت تحت اقدام الامہات۔ فرمایا لوگوں ماما دے قدماں دے تھلے جنت۔ حضرات رات توجہ کرنا، آقا تشریف لے کے آگے تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی آمد دی وجہ تو ماں نو مقام ملے ہے، حضور دی آمد دی وجہ تو باپ نو مقام ملے ہے۔ نبی بڑی شان والا، نبی بڑے مقام والا، اساں گلی گلی تے نگر نگر پھر کیوں نہ تذکرے تے چرچے کریے، بلکہ اساں اے کہندے پھر رہے ہاں سب سے اعلیٰ ہمارا نبی جیڑا منی بیٹھا جندہ عقیدہ تے ایمان آدھے ہتھاں لہرا کے میں سید چاہتا ہوں کہ دعا کرنا مولا جیڑے ہاتھ تیرے نبی دی یاد وچ اٹھ دے پینے، افطاری دا ٹائم قریب ہے، برکتاں والا وقت ہے، قبولیت دیاں گھڑیاں نے مولا کسے دا دامن خالی واپس نہ جاوے، سب سے اچھا کوئی بیمار بیٹھا ہے، کوئی پریشانی لے کے بیٹھا ہے، حضور دی بارگاہ وچ استغاثہ پیش کر لو، سب سے ہمارا نبی سب سے اپنے مولا کا پیارا ہمارا نبی
دونوں عالم کا طول رحمان، اور آج یوسف بھی دل کی غلامی میں ہے، آج یوسف بھی دل کی غلامی میں ہے، تو نے دیکھا زلیخا ہمارا، رات ساری کائنات اللہ شان اللہ نبی آیا تے آ کے دسیا بھی ماں باپ دا مقام سی۔ میں کہنا ہوں نا ماں دا مقام پوچھنا ہے حضرت موسیٰ علیہ السلام نے کولو پوچھو کوئی طور پہاڑ وال جا رہے ہیں، رب فرمایا موسیٰ سنبھل کی عرض کی تھی مولا بڑی واری آیا تے ٹیل دے آیا کدے شوخیاں نال آیا بھی ملن کے ایک کڈی اچھی ہستی نو جا رہے ہیں تے مولا آج تک پیغام نہیں ملیا، فرمایا اے موسیٰ آج او ماں کوئی نہیں رہی جڑی پچھو تو چلدا سے کروں تے ہاتھ اٹھا کے دعا کر دی سی مولا موسیٰ میرا لاڈلا ہے، کملا جا پتر ہے، چلا جا پتر ہے، تے کوئی اچھی نیمی ہو جاوے نا موسیٰ نو نہ ویکھی، میرے اٹھے ہتھاں دی لاج رکھی تے ماڑی موٹی معاف فرما دے۔ موسیٰ جو ماں کوئی نہیں رہی، پوچھنے تے یوسف علیہ السلام دے کولو پوچھو، پر آواں پھڑیا تے لے آ کے کی کیتا خوہ وچ چھٹیا، چگا خون دا رنگ کے پیڑیا بکری ذبح کیتی خون دا رنگ کے تے کہن لگے آپ دے باپ حضرت یعقوب علیہ السلام نو ابا تیرے پتر نو تے پیڑیے کھا گیا۔ امام الانبیاء دے غلاموں توجہ کرنا، یوسف علیہ السلام نو خوہ وچ بھی چھٹیا، کڈ کے پھر بولیاں لگیاں، پھر بیچیا گیا، آکھیا گیا بھی یہ نسوکڑ اینو بن کے رکھنا بھج جاندا ہے، بڑیاں گلاں ہوئیاں، رات بھرا لے کے آئے خوہ وچ چھٹیا تے یوسف علیہ السلام نہیں روئے، خوہ وچوں کڈ کے تے آپ نے اٹیاں دے مول ویچیا یوسف علیہ السلام نہیں روئے، تو مطلعی بھی پگوڑا تے بھج جاندا تے یوسف علیہ السلام نہیں روئے، پڑھ کے بن کے تے آپ نو سواری دے ہوتے سوار کیتا، حضرت یوسف علیہ السلام نہیں روئے۔ حضرات توجہ کرنا، دل نو بھی آکھیا آنکھ نو بھی آکھیا بھی تڑپنا نہیں ہے، پھڑکنا نہیں ہے، امتحان دا ویلا ہے تے صبر کریا جے اللہ صبر دا اجر بڑا ڈاڈا عطا فرماوے گا۔ حضرات رات توجہ کرنا، جدو سواری تے سوار کر کے حضرت یوسف علیہ السلام نو مصر وال لجایا گیا، رستے وچ ماں دی قبر آ گئی، حضرات کے خوہ وچ سٹیا گیا، یوسف علیہ السلام روئے نہیں، اٹھیاں دے مل بیچیا گیا، پگوڑا کیا گیا، نسوڑا کیا گیا ہے، حضرات بن کے اونٹ دے اوتے سوار کیتا گیا ہے، روئے نہیں نے، جدو ماں دی قبر نیڑے آئی دل پھٹ گیا ہے، حضرات اکھاں وچوں آنسو جاری ہو گئے، حضرات ماں دی قبر میں ویکھ کے رونا شروع کر دیتا ہے، عرض کیتی مولا بڑے بڑے امتحان آئے نے، تیرا یوسف رویا نہیں ہے، آج ماں دی قبر نیڑے آئی ہے، ماں دیاں محبتاں یاد آ گئیاں، ماں دا پیار یاد آ گیا، حضرات رات توجہ کرنا، حضور میاں صاحب فرماندے نے اچھیاں لمیاں ٹالیاں یارو تے کڑیاں جنا دیاں چھاواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں حضرات رات توجہ کرنا، حضرت یوسف علیہ نبی علیہ السلام آپ نے سواری تو اپنے آپ کو تھلے گرا رہے ہیں، ماں دی قبر دی اٹھے آ گئے، آ کے ماں دی قبر میں جپا پا لیا تے رو کے کہندے نے اماں تیرا پردیسی یوسف آیا، اماں تیرا لاڈلا پتر یوسف آیا، اماں جی دے نال تے نخرے اٹھاندی سے جندے ورگا سونا پوری کائنات وچ وکر وچ نہیں آیا، حضرات اماں جی ہویا جنوں کدے دھوپ نہیں لگن دیتی سی، جنوں کدے ٹھنڈ نہیں لگن دیتی سی، اماں تیرے پتر نو کھوہاں وچ سٹیا گیا، تیرے پتراں نو ٹکیاں دے نقلی ٹکیاں دے پا ویچیا گیا ہے، تیرے پتر نو نسوکڑ کیا گیا ہے، تیرے پتر نو پگھوڑا کیا گیا، تیرے پتر نو بن کے سواری دے اوتے سوار کیتا گیا ہے، حضرات ماں دی قبر تڑپ گئی ہے، ماں دی قبر وچ آواز آئی پتر یوسف پریشان نہ ہو، او وقت دور نہیں ہے، آج قیدی بن کے جا رہے ہیں، اللہ مصر دے تخت دی بادشاہی عطا فرمائے۔ تیری ماں کے دعا کرنی ہے یا اللہ پتر
پتر جا قیدی بڑھ کے رہے تے مصر دی بادشاہ کائنات پوری نے دیکھیا او یوسف علیہ السلام جڑے اٹیاں دے پول وکر سن کائنات پوری نے دیکھیا کہ بلا عزیز مصر دی جگہ تے بادشاہ بن کے بیٹھ امام الانبیاء دے غلاموں اگر ماں دا مقام پوچھنا تے میرے آقا دی بارگاہ وچ حضور مصلی امامت تے آئے میں علماء دی موجودگی دے اندر پوری ذمہ داری نال گل عرض کراں حضور مصلی امامت تے تشریف لے کے اکھاں چوں آنسو آ گئے نبی دے صحابہ سارے بیٹھے آقا علیہ السلام دے غلام عرض کیتی سونے روندے کیوں اکھاں چوں آنسو کیوں نے کملی والے محبوب نے فرمایا میرے غلاموں مینوں میری ماں آمنہ یاد آ گئی سونے کسے ماریا تکلیف دیتی ہے پریشانی دیتی ہے سانو دسو او دا گل وڈ کے تہاڈی بارگاہ وچ لے کے آواں گے کملی والے او دی لاش تہاڈے سامنے تڑپدی ہوے گی حضور نے فرمایا ماریا کسے نے تانا کسے نے دیتا گل نہیں کسے کیتی میں محمد نو میری اماں آمنہ یاد آ گئیاں میرا دل کردا رب دی نماز ہوے سورہ فاتحہ دی تلاوت میرے لباں تے ہوے ادھروں میری ماں ذرا جنہ پردہ سرکا کے کہے ابن محمد اے میرے بیٹے محمد میری گل سن فرمایا میں فرض چھڈ دیواں رب دا اپنے صحابہ دی فرمایا جماعت کروانی چھڈ دیواں سورہ فاتحہ دی تلاوت چھڈ کے پہلے جا کے آپ دی اماں آمنہ پاک دی گل سن لواں حضرات آقا علیہ السلام نے فرمایا اے تہاڈی جنت بھی نے جہنم بھی نے خدمت کرو گے جنت ملے گی اگر تنگ کرو گے تو جہنم ملے گی حضور نے فرمایا او ٹائم یاد آیا مقام ابوات سی جدوں مکے و مدینے آدے نانکیاں تے گیا سا واپس مقام ابوات تے آئے تے میری اماں آمنہ دی طبیعت مبارک خراب ہو گئی اور او بیماری حضرت آمنہ پاک آپ دے وصال دی وجہ بنے آقا فرماندے نے کہ جدوں میری اماں آمنہ پاک دے وصال دا ٹائم نیڑے آیا نا میری عمر سی ظاہری طور تے 6 سال میری اماں آمنہ دی دا سر اقدس میری چولی دے اندر سی تے میری اکھاں وچوں آنسو جاری ہو گئے آنسو میری اماں آمنہ دے رخساراں تے ڈگے نا تے میری اماں آمنہ نے اکھاں کھول کے تے میرے چہرے ول ویکھیا حضرات جدوں حضور دے چہرے ول ویکھیا تے چہرہ کیڑا ہے کوٹ مٹھن دا لاڑا فرمان نے سونے سونے نین تیرے سونیاں اداواں نے جم دیاں مانے حضرات را توجہ کرنا آقا دیا اکھاں وچوں آنسو حضرت آمنہ پاک نے اکھاں مبارکہ کھولیاں سرکار دے چہرے ول ویکھیا فرمایا پتر محمد روندا کیوں ہے عرض کیتی اماں جان پہلے ابا ٹر گئے ظاہری طور تے شکل ویکھی نہیں ہے اج تساں وی جا رہی ہو کنوں آ تے دکھ سناواں گی کنوں آ تے درد سناواں گا کتے سامنے بیٹھ کے آ کے دکھ لے کریا کراں گا حضرات توجہ کرنا حضرت آمنہ پاک دیا اکھاں وچوں آنسو جاری حضور دیا اکھاں وچوں بھی آنسو جاری نے حضرات کسے چودھری دی ماں مرے چودھری روندا ہے کسے نمبردار دی ماں مرے نمبردار روندا ہے کسے ایم این اے ایم پی اے کسے وزیر مشیر میں کہنا کسے مفتی وقت کسے خطیب الاسلام کسے سید زادے کسے ولی دی ماں تو رجاوے او ولی روندا ہے اج ماں او جا رہی ہے جن دے صدقے کائنات دیا ساریاں ماما نو عزتاں ملیاں نے اج روندا او پیا ہے جن نے پوری کائنات نو ماں دا مقام دسیا جن نے پوری کائنات نو ماں دا مرتبہ دسیا حضرات را توجہ کرنا اور آقا علیہ الصلوۃ والسلام روندے پے نے حضرت آمنہ پاک بھی روندیاں پیاں نے او درود تجھ پہ پیا آمنہ تیرے چاند پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے ملا تجھ کو ماہ تمام حضور دیا اکھاں وچوں آنسو جاری نے آقا علیہ السلام دی اماں کہن لگیاں پتر محمد روندے کیوں عرض کیتی اماں جان اج تساں بھی چلیاں جاؤ گیاں میرے دکھ کون سنے گا میریاں فریاداں کون سنے گا کنوں بیٹھ کے آ کے دکھ سنایا کراں گا حضرت آمنہ پاک فرمایا پتر محمد رونا پتر رونا تے میں مرنا کوئی نہیں میں مرنا کوئی نہیں امام الانبیاء دے غلاموں مرنا کوئی نہیں فرمایا پتر محمد جتنے بھی تیرا ذکر آوے گا میں آمنہ دا ذکر ضرور آوے گا کائنات ایک کرے کی ضرور کہ آمنہ پاک کائنات